رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ۔ اے محفل پاک حضور دی سجی ہوئیے، تائیوں رحمتاں دے اتے سائے دے، اس محفل آون والیاں دے وے تھلے نوریاں پر بچھائے ہوئے نے، اس محفل آون والیاں دے وے تھلے نوریاں پر بچھائے ہوئے نے، تے اپنے آپ نہیں سارے آئے بیٹھے، او میرے آقا دے سارے بلائے ہوئے نے، قسم رب دی انج پیا لگدا کہ جیویں آقا تشریف لے آئے ہوئے نے، جیویں آقا تشریف لے آئے ہوئے نے، تے کملی والے اکرم دا ہے ویلا، کر دے کرم یتیماں دا واسطائی، سہنیا تیرے نام نو لگ دیاں دو میماں، شانہ والیاں میماں دا واسطائی، تیرے نام نو لگ دیاں دو میماں، شانہ والیاں میماں دا واسطائی، تے لال علی دے او لاڈلے ہیں جڑے انہاں دوہاں کریم دا واسطائی، اس محفل سے نظر کرم کر دے، او تینو اماں حلیمہ دا واسطائی، تینو اماں حلیمہ دا واسطائی، تے گنگنا کے ویکھتے سی جھلیا، وہ کڈا نام رسیلہ حضور دائے، وہ سب تو اچھی حضور دی ذات جس دی، تے سب تو اچھا قبیلہ حضور دائے، سب تو اچھی حضور دی ذات جس دی، تے سب تو اچھا قبیلہ حضور دائے، جے کر چونے تو رب نو راضی کرنا، ایکو ہر غریبوں دے کول کیے، ایک ہے تے وسیلہ حضور دائے، ایک ہے تے وسیلہ حضور دائے، وکھرا یارانہ میرے مصطفیٰ دا، وکھرا یارانہ میرے مصطفیٰ دا، اپن جا دیوانہ میرے مصطفیٰ دا، وکھرا یارانہ میرے مصطفیٰ دا۔
امیر غریب پر ہر کوئی ہے کھاندا، کہہ دو سبحان اللہ۔ امیر غریب تے ہر کوئی ہے کھاندا، امیر غریب تے ہر کوئی ہے کھاندا، لنگر روزانہ میرے مصطفیٰ دا ہے وکھرا یارانہ میرے مصطفیٰ دا ہے وکھرا یارانہ میرے مصطفیٰ دا، اپن جا دیوانا میرے مصطفیٰ دا ہے وکھرا یارانہ میرے مصطفیٰ دا، جڑا حشر دی کر کدے مک نہیں سکدا، کہہ دو سبحان اللہ۔ جڑا حشر دی کر کدے مک نہیں سکدا، جڑا حشر دی کر کدے مک نہیں سکدا، ہے ایسا خزانہ میرے مصطفیٰ دا ہے وکھرا یارانہ میرے مصطفیٰ دا۔